اللہ تعالیٰ دی بے شمار لاتعداد انگنت تسبیحات، تمجیدات، کبریائی، وڈیائی، پاکیزگی، درود و سلام دے لائق نبی مکرم شفیع معظم جہانہ دی رحمت فدا کا ابی و امی و روحی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بابرکات ہے۔ حضرات، قرآن کریم دا جو مقام با ترجمہ تسا نے آج دے خطبہ جمعہ دے اندر میری زبان دے وچوں سنیا ہے، ان آیات مبارکہ دے اندر اللہ مالک الملک نے انہاں لوگاں نوں جواب دیتا ہے جڑے لوگ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی نبوت اور رسالت دے اوپر ایمان لے آنے دے بجائے آپ دی ذات دے اوپر طرح طرح دے الزامات لگاندے سن اور آپ نو کدی شاعر کہندے اور کدی پاگل تے مجنوں تے دیوانہ کہندے۔ کوئی ایسا لمحہ جڑا ہے ہتھوں جان نہ دیندے کہ جس لمحے دے اندر اللہ دے پیارے پیغمبر دی وہ تحقیر نہ کر دے، آپ دی ذات تے تنقید کر دے، آپ دی شان دے اندر گستاخیاں اور بے ادبیاں کر دے۔ چاہیے یہ سی کہ وہ لوگ اللہ دے پیارے پیغمبر دی زبان دے وچوں آپ دی نبوت دا اعلان سن کے تے ایمان لے آؤندے، مگر انہاں لوگاں نے طرح طرح دے بہانے بنائے اور آپ نو شاعر آکھیا، مجنوں آکھیا، دیوانہ آکھیا اور صراط مستقیم تو بھٹکیا ہویا کیا اور اپنے اکابرین، اپنے بڑیاں دا، اپنے بزرگاں دا گستاخ تے بے ادب آکھیا۔ کہنے لگے اے محمد تو نواں ہی دین لے کے آ گئے ہیں، لہذا اسی تیرے دین نو قبول کرنے واسطے تیار نہیں ہاں۔ جس ویلے انہاں لوگاں نے ایسیاں باتاں زبان چوں کہیاں تو اللہ کریم نے آسمان تو بذریعہ جبریل امین دے اعلان کروایا، اپنے پیارے پیغمبر دی حوصلہ افزائی فرمائی۔ اللہ فرماؤں دے نون من الدوات دی قسم والقلم، اور قلم دی قسم وما یسترون، اور اس چیز دی قسم جس چیز دے نال اللہ دے فرشتے لکھ دینے، ما انت بنعمت ربک بمجنون، اے میرے پیارے پیغمبر تسی اپنے رب دے فضل و کرم دے نال فرمایا دیوانے نہیں ہو، ما انت بنعمت ربک، تسی اپنے رب دے فضل دے نال، او دے انعام و اکرام دی وجہ دے نال فرمایا بے مجنون، دیوانے نہیں ہو، مجنون نہیں ہو۔ وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ، جڑا مجنون ہوندا ہے، پاگل تے دیوانہ ہوندا ہے، او دی معاشرے دے اندر، ماحول دے اندر، علاقے دے اندر کوئی قدر و قیمت نہیں ہویا کر دی۔ فرمایا لیکن سونیا محبوبہ وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ، تیرا اجر تے مکن والا ہی نہیں۔
جڑا سواب جڑا صلہ تے اجر میں تینوں عطا کرنا ہے میدان معاشر اندر قیامت دے آئے سونیا او مکن والا نہیں ختم والا نہیں وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ تسی تے بڑے اعلیٰ اخلاق دے مالک ہو۔ حضرت کعب بن احبار صحابی رسول نے فرمان پیغمبر بیان کردے نے کہندے نے کہ میں تورات جو کہ آسمانی کتاب ہے اللہ نے جناب موسیٰ علیہ السلام دے سینے پر نازل فرمائی سی، اور انجیل جڑی ہے وہ کتاب ہے جو اللہ نے حضرت عیسیٰ علیہ السلام دے اوپر نازل فرمائی ہے۔ اللہ اکبر۔ انہاں دونوں کتاباں دے اندر کہندے نے میں پڑھیا ہے کہ ناجدو مکتوباً میں لکھیا ہویا پڑھیا ہے، ناجدو میں نے پایا ہے، مکتوباً لکھیا ہویا، کی لکھیا ہویا ویکھے محمد الرسول اللہ، محمد اللہ دے رسول ہیں، محمد اللہ دے رسول نے عبدی المختار، عبدی المختار، اللہ دا پسندیدہ بندہ، اللہ دا چنیا ہویا بندہ، لا فظ ولا غلیظ، اوڑا اللہ دا پسندیدہ تے چنیا بندہ ہے، اس قدر شان دا مالک ہے، لا فظ ولا غلیظ، وہ بد خلق بھی نہیں تے سخت زبان بھی نہیں، وہ دی زبان بڑی مٹھی ہے، زبان چ مٹھاس بڑی ہے، بیگانے اپنے بن جاندے نے، دشمن سجن بن جاندے نے، ولا سخاب فی الاسواق، تے اوڑا نبی ہے مٹھی زبان والا، وہ بازاراں دے اندر گلیاں دے اندر شور شرابہ کرنے والا بھی نہیں، ولا یجزی بالسیئۃ بالسیئہ، تے برائی دا بدلہ برائی نال دین والا بھی نہیں، کوئی زیادتی کر جائے، کوئی ظلم کر جائے، کوئی برائی نال پیش آوے، او دا فرمایا بدلہ جڑا ہے نیکی نال دیندے نے، ولا یجزی بالسیئۃ بالسیئہ، برائی دا بدلہ برائی نہ دا دین والا، ولکن یعفو ویغفر، ہمیشہ معاف ہی کرنے والا، درگزر ہی کرنے والا۔ مسلمانوں تھوڑی پیر و مرشد دیے صفت ہے، خوبی ہے، یہ اوصاف نے ساڑھے پیارے پیغمبر دے، ولیکن یعفو ویغفر، اللہ دا پیارا پیغمبر درگزر کرنے والا تے معاف کرنے والا، تے مولدہ بمکہ تا مکے اندر پیدا ہوئے گا، وہجرتہ بالطیبہ، ہجرت کر کے مدینہ منورہ جان گے، وملکہ بالشام، اور یہ حکومت ملک شام تک ہوئے گی۔ یہ تے حدیث ہے نا اللہ دے پیارے پیغمبر دی۔ کعب بن احبار بیان کردے نے کہ اللہ دے پیغمبر دی خوبیاں تے صفتاں میں تورات پڑھیاں، انجیل پڑھیاں، ان قرآن کریم سنو، 9واں سپارہ ہے اور سورہ اعراف ہے۔ فرمایا میرا محبوب کنہ صفتاں دا مالک ہے، تو میں اپنے سونے محبوب نو دنیا اندر کیوں کلیا، کادے واسطے بھیجیا، نبوت اور رسالت دا تاج کیوں پہنایا، اور کائنات جو لوگوں اپنے پیغمبر دی بعثت دا مقصد تے سمجھو، اللہ نے تہاڈا نبی تہاڈے اندر کلیا کادے واسطے وے، تہانوں کیڑیاں شیواں سکھان واسطے آیا ہے، تہاڈے اندر کیڑی تبدیلی اللہ کریم چاہندے نے، اللہ کریم میرے پیغمبر تہاڈے وچ گھل کے تے تہاڈیاں زندگیاں اندر انقلاب چاہندے نے۔ فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی، فرمایا جڑے لوگ ایسے رسول دی تابع داری کردے نے، فرمایا جڑا رسول نبی الامی الذی، نبی بھی ہے تے امی بھی ہے۔ ایک معنی امی دا اے ہے کہ ہر انسان جڑا کسی انسان دا شگرد ہوندا ہے، ہر انسان کسی انسان کو پڑھدا ہے، ذانویں تلمذ طے کردا ہے، کسی کالج دے اندر، کسی یونیورسٹی اندر، کسی مدرسے اندر،
مگر میرا پیغمبر دنیا اندر کسی انسان کو پڑھیا ہویا نہیں۔ دوسرا معنی یہ ہے نبی امی انہوں کیا جاندہ ہے جے دے اندر او صفتاں پائیاں جاندیاں ہون، او خوبیاں پائیاں جاندیاں ہون، او سارے اوصاف پائے جاندے ہون جڑیاں خوبیاں دے صفتاں اوصاف اللہ کریم نے 1,24,313 نبیاں تے رسولاں اندر پیدا کر چھڑیاں نے۔ وہ سارے رسولاں تے نبیاں اندر جڑیاں اللہ نے صفتاں رکھیاں نے اور جڑے معجزات اللہ نے سارے نبیاں نو کیتے نے وہ کلے محمد پائے جان انہوں نبی امی کیا جاتا ہے۔ فرمایا نبی الامی الذی، اس نبی امی دا تذکرہ جڑا ہے الذی یجدونہ، فرمایا لکھیا پایا جاندہ ہے، مکتوباً لکھیا پایا جاندہ ہے، اندہم فی التورات والانجیل، تورات اندر بھی انجیل اندر بھی۔ اور اب دا قرآن پڑھنے والے ہو اپنے نبی دا تذکرہ تورات اندر ویکھ لیا جے، انجیل اندر ویکھ لیا جے۔ اللہ کریم کائنات دے سارے بنی آدم نو، آدم نے بیٹیاں نو مخاطب کر کے فرماندے نے، حتیٰ کہ یہودی اور عیسائی بھی پڑھ لین، توجہ کر لین کہ میرے پیارے محبوب کا تذکرہ تورات اندر بھی ہے، انجیل اندر بھی ہے۔ اللہ اکبر۔ اللہ فرماؤں دے میں سونا نبی کلیا کا دے واسطے وے، یامرہم بالمعروف، اولاد آدم نیکی دا حکم کرے، وینہاہم عن المنکر، تے برائی کو روکے، پیڑیاں کماں تو منع کرے، وَيُحِلُّ لَهُمُ الطَّيِّبَاتِ، تے فرمایا جڑیاں حلال شیواں اللہ نے کیتیاں نے پکیزہ، انہاں دی حلت دا حلال ہون دا میرا نبی اعلان کرنے واسطے کھلیا گیا ہے۔ حلال تے پکیزہ چیزاں دا میرا نبی اعلان کرنے واسطے دنیا وچ آئے نے۔ وَيُحَرِّمُ عَلَيْهِمُ الْخَبَائِثَ، جڑیاں حرام شیواں نے، جڑیاں فرمایا پلید شیواں نے، جڑیاں شیواں نپاک نے، انہاں دی حرمت دا اعلان کرنے واسطے آئے۔ وَيَضَعُ عَنْهُمْ إِصْرَهُمْ وَالْأَغْلَالَ الَّتِي كَانَتْ عَلَيْهِمْ، تے فرمایا جڑے انہاں نے اپنی گلیاں دے اندر فرمایا توق پائے ہوئے سن، جڑیاں اپنی کمراں تے پہاڑ چکے ہوئے سن، اپنے آپ ہی وہ پہاڑ جڑے نہ اللہ نے چکائے نے نہ رسول نے چکائے نے، نہ اللہ نے بیان کیتے نہ رسول نے بیان کیتے، کوڑوں ہی فرمایا دین دا حصہ بنا لے، اسلام دا حصہ بنا لے، اے کر لو تے کی حرج ہے، اے کر لو تے کی حرج ہے۔ اللہ فرماؤں دے نے اے پہاڑ تے میں رب العالمین نے تو انہوں چکائے ہی نہیں، میرا سونا نبی آیا ہے تو اڈے نہ پہاڑ لاؤن واسطے، تو اڈیاں مصیبتاں دور کرنے واسطے، تو اڈیاں مشکلات آسان کرنے واسطے۔ تے فالذین آمنوا، پس او لوگ جڑے ایمان لے آئے، وعزروہ، جنہاں نے میرے نبی دی حمایت کیتی ہے، میرے نبی دے سنگ رل گئے، میرے نبی دے ساتھی بن گئے، بناصروہ، سفر دے اندر حضر دے اندر خوشی امید میرے نبی دی امداد کرن لگ پے، واتبعوا نور الذی، تے پیروی کیتی اس نور دی، الذی، اس نور دی پیروی کیتی ہے، انزل معہ، جڑا اللہ نے آسمان تو نازل کیتا ہے۔ میں جنہ تابعداری کر لی میرے مصطفیٰ دی کہ اس نور تے ایمان لے آئے، جڑا نور اے 30 پارے قرآن آسمان تو اللہ نے نازل کیتا ہے، آواز ہوندی ہے انہاں لوگوں دے بارے، اولئک هم المفلحون، ایو لوگ فلاح پاؤن والے نے، ایو لوگ کامیابیاں حاصل کر گئے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ اللہ کریم سانو اپنی کتاب قرآن کریم سمجھن دی توفیق عطا فرمائے۔ اللہ فرماؤندے نے او میرے پیارے پیغمبر دے بارے مکے دے کافر جڑے سن، غیر مسلم تے یہودی جڑے سن، وہ کہندے سن وقالو یا ایھا الذی نزل علیہ الذکر انک لمجنون، اے لوگو اے محمد نامی نوجوان جڑا ہے، جڑا سانو آندا ہے میں رب دا قرآن تو انہوں پڑھ کے سناؤنا ہے،
جڑی کتاب آسمان تو نازل ہوئی ہے وہ تواڈے سامنے پیش کرنا ہے. نا نا یہ آکھے نہ لگے آجے انک لمجنون، اے نوجوان محمد دیوانہ تے پاگل جے. یہ گل کنا آکھی؟ جڑے کافر سن، جڑے مشرک سن، جڑے بے دین لوگ سن. آسمان تو آواز آندی ہے، اللہ نے جواب دیتا انہاں لوگاں دا. اللہ فرماندے نے وَإِن يَكَادُ الَّذِينَ كَفَرُوا لَيُزْلِقُونَكَ بِأَبْصَارِهِمْ لَمَّا سَمِعُوا الذِّكْرَ وَيَقُولُونَ إِنَّهُ لَمَجْنُونٌ. فرمایا اے میرے نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ایک کافر لوگ جڑے نے تینوں اپنی نظراں دے اندر گرانا چاہندے نے، تینوں حقارت دی نگاہ نال ویندے نے. تے فرمایا جدوں فرمایا تیری زبان چوں رب دا قرآن سن دے نے، تے فرمایا انہاں لوگاں نوں فرمایا چاہیدا سی تیری زبان چوں رب دا قرآن سن کے تے ایمان لے آوندے، مگر انہاں نے آکھیا انہ لمجنون، اے محمد تے مجنون ہے، دیوانہ ہے. اے مجنون تے دیوانہ ہے. تے یا اللہ ہن تو آسمان تو اپنے نبی دے بارے کی اعلان کرنا ہے؟ آواز آندی ہے یاسین. فرمایا مینوں سو اس قرآن دی، یاسین اے سید اے شاہ جی. اللہ کنے پیارے الفاظ نے اپنے نبی نو یاد کر رہے آجے. اللہ نے اپنے سونے نبی دا تے نام نہیں لیا، یا محمد نہیں آکھیا. فرمایا یاسین اے سید اے شاہ جی والقرآن الحکیم. مینوں قسم ہے اس قرآن دی حکمت والے دی. انک لمن المرسلین، میں آسمانہ سے قسم اٹھا کے آنا ہے تو رب دا سچا رسول ہے. انک لمن المرسلین، تو رسولاں وچوں میں لتن علی صراط مستقیم. اے تینوں پٹکیا ہویا کہندے نے، دیوانہ تے پاگل تے مجنون آندے نے. میں آسمان تو اعلان کرنا ہے علی صراط مستقیم. تسی فرمایا سیدھے راہ تے چل رہے ہو، تسی صراط مستقیم تے ہو. تنزیل العزیز الرحیم، جیڑی اس رحم کرنے والی ذات نے کتاب قرآن کریم نازل کی تھی وہ پڑھ کے سنا دے ہو. اپنے کو گل نہیں کر دے تو کادے واسطے سنا دے ہو؟ لِتُنذِرَ قَوْمًا، تاکہ ڈرایا جائے نہ لوگاں نو، مَا أُنذِرَ آبَاؤُهُمْ فَهُمْ غَافِلُونَ. فرمایا آندے نے کہ ساڈے باپ دادا نہیں ڈرائے گئے. میں آسمان تو اعلان کردہ جے پہلوں بھی نبی آئے، پہلوں بھی رسول آئے جنہاں نے آ کے اللہ دی کتاب قرآن کریم سنائی ہے. انہاں نبیاں تے رسولاں نے اللہ دی توحید دا پرچار کیتا ہے، اپنی رسالت بیان کیتی ہے. فرمائے لوگ غفلت اندر نے، لقد حق القول علی اکثرہم فہم لا یؤمنون. فرمایا یہ بات جڑی ہے حق اور ثابت ہے. فرمایا یہ لوگ ایمان نہیں لے آ رہے، قسمت یہاں دی ماڑی ہے، قسمت یہاں دی مندی ہے. کیوں؟ اللہ کریم دوسرے مقام دے فرماندے نے ختم اللہ علی قلوبہم وعلی سمعہم وعلی ابصارہم غشاوۃ ولہم عذاب عظیم. جنہاں دے دل موراں جڑیاں ازلی قہر الہوں وچ گمراہی گئے نے پریرے رد ہوئے درگاہوں. قسمت اچھی ہوئے، مقدر چنگے ہون دے بندہ ایمان لے آندا ہے. اس اللہ دی کتاب قرآن کریم نہ پیار کردا ہے. اس قرآن کریم دے نازل ہون دا مقصد کی ہے، غرض و غایت کی ہے، حلال کی ہے تے حرام کی ہے. انسان اسے انہوں پڑھدا ہے تے عمل کردا ہے. جس میں مقدر ماڑے ہون، قسمت ساتھ نہ دے وے، پھر اللہ دی کتاب قرآن کریم دی بے ادبی کردا ہے، یہ دیاں گستاخیاں کردا ہے. پھر جدوں حق درمی تے آندا ہے تے رب دیاں نعمتاں کھا کے ہنڈا کے پہن کے آندا ربا میں تینوں بھی نہیں مندا تے تیرے نبی نو بھی نہیں مندا.
بیت اللہ دے اندر بیت اللہ دا غلاف پڑھ کے ابو جہل نے اپنے واسطے بدعا نہیں سی کیتی کی آندا ہے اللہم ان کان ھذا هو الحق من عندک اللہ اگر تیرا قرآن سچا ہے تیرا نبی محمد سچا ہے تو جا پھر اسی نہیں ماندے اللہم ان کان ھذا هو الحق من عندک اسی نہیں ماندے اور کتاب قرآن کریم حق ہے تیرا نبی محمد سچا ہے تو جا پھر نہیں ماندے کہ فام تیرا لینا سڑتے بارش کر دے فام تیرا لینا حجارتم من السماء سڑتے پتھراں دی بارش کر پتھراں دا میہ پا نہیں ماندے تینوں اویتنا بعذاب علیم یا کو دردناک عذاب سڑتے نازل کر دے اسی تیرے محمد نو رب دا نبی نہیں مننا تیری کتاب قرآن کریم تے ایمان نہیں لیونا اج دے دور دے اندر اگر کوئی بدبخت اللہ دی کتاب قرآن کریم نو برا کہندا ہے اللہ دی کتاب قرآن کریم دی توہین کردا ہے یا ساڈے سونے نبی دی نبوت تے ایمان نہیں لیاوندا اللہ دے نبی دی نبوت نو ٹھکراندا ہے یا اللہ دے بارے کوئی ایسی توہین امیز بات زبان تو کردا ہے تے تعجب کا دائے حیرانگی کا دیئے انہاں دے وڈے کم کر دے آئے سن یہ تے رب دا قرآن بیان کردا ہے کہ مکے دے کافر بھی یہ کم کر دے سن مکے دے کافر تے مشرک جڑے نے میرے نبی دی نبوت تے ایمان لے آن واسطے ایڈی جلدی تیار نہیں ہوئے اللہ فرماندے نے تیار کیویں ہو جاندے انا جعلنا فی آناکہم اسی انہاں دیاں گلیاں اندر توق پا چھڈے سن لعنت دے توق انہاں دے گلیاں اندر پا چھڈے گردناں اندر پا چھڈے انا جعلنا فی آناکہم اغلالا فہی الی الاذقان تے او جڑے لعنت دے توق نے ٹھوڈیاں تک پہنچ گئے فہیا الی الاذقان رب دا قرآن کہہ رہا جی فرمایا فہم مکمہون اللہ فرماؤندے نے وَجَعَلْنَا مِن بَيْنِ أَيْدِيهِمْ فرمایا انہاں دے اگے بھی دیوار وَمِن خَلْفِهِمْ صَدًّا تے پچھلے پاسے بھی دیوار کر چھڈیے فَغْشَيْنَاهُمْ پردے نے فرمایا فَهُمْ لَا يُبْصِرُونَ اے اکھاں ہون دے باوجود او نبینے نے اکھاں تو انے نے تے میرے سونے محبوبہ وَسَوَاءٌ عَلَيْهِمْ برابر ہے انہاں واسطے انذرتہم ڈرا انہاں ام لم تنذرہم یا نہ ڈرا فہم لا یؤمنون اے ایمان نہیں لیاؤن گے انہاں نے ایمان نہیں لیونا ایمان اوہیو لیاوے گا جنہاں دیاں قسمتاں تر گئیاں جنہاں دیاں قسمتاں چنگیاں نے اللہ اکبر انما تنذر من اتبع ذکرا وخاشی الرحمن بالغیب فبشرہ بمغفرت واجر کریم جاؤ اللہ دی کتاب قرآن کریم سورہ یاسین دا ترجمہ تے پڑھ کے ویکھو اللہ فرماؤندے نے انہاں ڈرا یا نہ ڈرا فرمایا انہاں نے ایمان نہیں لیاونا میرے پیارے پیغمبر اوہیو ایمان لیاون گے فرمایا من تابع ذکرا جڑے تابعداری کرن گے تے نصیحت پکڑ لین گے وخاشی الرحمن تے رحمان کو ڈر دے نے بالغیب بغیر ویکھن تو سبحان اللہ فبشر ہو بمغفرت ان واسطے خوشخبریاں نے اور مغفرت ہے وہ اجر کریم تے فرمایا عزت والا رب نے اجر تیار کیتا ہے انا نحنو نحیی الموتى ونکتب ما قدموا وآثارهم وکل شیء احصیناہ فی امام مبین
اللہ تیری کتاب قرآن کریم تو صدقے جاواں قربان جاواں موتی پرو چھڈے نے فرمایا جڑے لوگ حق دے متلاشی نے میرے پیارے پیغمبر دی ایمان نبوت اور رسالت تے ایمان لے ہونا چاہندے نے فرمایا دیر کا دیا دیر کا دیا دروازہ کھلا ہے خود وعدہ مار رہے ہے وہ لوگوں پھر نہ کہنا فرمایا انسان دی عمر جڑی ہے جویں برف کھردی ہے ایویں تیزی دے نال گزر رہی ہے اور انسان اس اپنی عمر تو فائدہ اٹھاوے اور پھر انسان کو موقع نہیں ملنا کہ قبر اندر جا کے میدان معاشر دے اندر اللہ دربار پیشی ہوئے گی تو پھر کہے گا یا اللہ ایک باری دنیا اندر کل دوبارہ موقع نہیں ملنا نبی پاک دا اخلاق اللہ سانو اپنان دی توفیق عطا فرمائے اللہ دے پیارے پیغمبر دی زندگی نو سامنے رکھیے کہ اللہ دے پیارے پیغمبر نے غیر مسلم کافروں دے نال کیسا سلوک کیتا ہے کہ میں آپ محبت نال پیار نال پیش آندے سن اور وہ کافر تے مشرک جڑے سن عربی تے بدو تے جاہل لوگ جڑے سن اللہ دے پیغمبر دے نال کی سلوک کردے سن حدیث پاک اندر آندا ہے اور اس واقعہ نو حضرت امام بخاری رحمت اللہ علیہ نے امام مسلم نے اپنی صحیح مسلم اندر بیان کیتا ہے اللہ دے پیارے پیغمبر صحابہ نہ بیٹھے ہوئے نے مسجد نبوی دے اندر مسجد نبوی دے سینچ بیٹھے نے اللہ دے پیارے پیغمبر جہانہ دی رحمت کائنات دے پیر و مرشد میرے سونے نبی جیسا اللہ نے نہ پیدا کیتا ہے تو نہ پیدا کرنا ہے انبیاء چو اللہ اولیاء چو اللہ زمین والیاں چو آسمان والیاں چو اللہ تے صحابہ دے درمیان تشریف فرمان مسجد نبوی در سارے جامع مسجد نبوی دی توڑا مٹی تو قربان کر دیں بیٹھے نے مسجد نبوی دے سین دے اندر ایک عربی آوندا ہے غیر مسلم آوندا ہے تے آ کے مسجد دے سین دے اندر پیشاب کرنا شروع کر دیندا ہے جتھے صحابہ بیٹھے سن اللہ دی عبادت کرنے واسطے سن نبی دی زبان چوں رب دے قرآن دا درس سننے واسطے مسجد نبوی دے سین چاہ کے تے پیشاب کرن لگ پیندا ہے صحابہ نو غصہ چڑھیا صحابہ دے تیور بدل گئے ایک ایسا انسان ہے کہ رب دے گھر مسجد دے اندر آ کے پیشاب کردا ہے اینو اللہ دے گھر دے ادب تے احترام دا پتہ نہیں رب دا گھر جڑا ہے سجدہ کرنے واسطے رکوع کرنے واسطے قیام کرنے واسطے اللہ دی عبادت کرنے واسطے بنایا گیا ہے تے مسجد نبوی دے سین چا کے پیشاب کردا ہے انہوں غصے ہون لگے صحابہ آگاؤں کے چڑکن لگے منع کرن لگے کہ میں صدقے جاواں پیارے نبی تیرے اخلاق تو تے اللہ دے پیارے نبی نے صحابہ لگے انج ہاتھ کر دیتے فرمایا نا انہوں پیشاب کر لین دیو انہوں رج کے پیشاب کر لین دیو اللہ دے پیغمبر فرماؤنے تواڈے ڈکن دے نال تواڈے منع کرن دے نال کتے ایسا نہ ہوئے کہ دے پیشاب دے اندر دے مسانے اندر رکاوٹ پیدا ہو جائے انہوں کو تکلیف نہ آ جائے غیر مسلم نو تکلیف پہنچا کے راضی نہیں میرا سونا نبی فرمایا نے دے مسانے اندر دے پیشاب دی تکلیف نہ کدے پیدا ہو جائے غیر مسلم سی کافر سی عربی سی بدو سی اسلام دی تعلیمات دا پتہ ہی کوئی نہیں سونے نبی دے مقام تے مرتبے دا پتہ کوئی نہیں رب دے گھر مسجد دا احترام دا پتہ کوئی نہیں تے فرمایا نا انہوں پیشاب کر لین دیو رج کے کر لین دیو ریجاں لالا بھئی انہیں رج کے پیشاب کر لیا جس میں پیشاب کر لیا رج کے اللہ دے پیارے پیغمبر نے پانی دا ڈول لیا خود اپنے دستے مبارک دے نال جتھے انہیں پیشاب کیتا سی اتھے پانی دا ڈول بہا چھڑیا فرمایا اللہ اینی گل سی اینی گل سی نا فرمایا تسی منع کر دین دے انہوں کو تکلیف ہو جاندی تو فرمایا میں تھی صبر کیتا ہے حوصلہ کیتا ہے انہیں پیشاب رج کے کر لیا ہے کہ میں محمد دا کی خرچہ آ گیا ہے اٹھ کے ڈول پانی دا بھر کے اتنے وگا چھڑے ہے میرے سونے نبی پاک دا اخلاق ویکھ کے آپ دی محبت پیار ویکھ کے
وہ بندہ آندا ہے اشہدو اللہ الہ الا اللہ و اشہدو ان محمد رسول اللہ، میرے سونے نبی دا کلمہ پڑھیا تے مسلمان ہو گیا۔ اے سی میرے نبی دا اخلاق، اے سی میرے نبی دا پیار غیر مسلماں دے نال، کافراں دے نال، یہودیاں دے نال، عیسائیاں دے نال۔ او مسلمان دھیان تے مار، تیرے سونے نبی دی تعلیم کی آ، اسلام کس بات دا درس دیندا ہے تے توں کی کرن ڈیا ہویا ہے؟ اے تساں جڑا اندر کی چن چاڑے ہے؟ خدا دی قسمیں علماء دیاں پاکستان دے رہن وال مسلمانوں دیاں گردناں شرم نہ چک گئیاں نے، اور جس نے قرآن کریم دی توہین کیتی ہے نا، جس بدبخت نے، قصور تے اودا ہے، انہوں وقت دی پولیس جڑی ہے حکمران گرفتار کر دے، انہوں کٹہرے اندر لیا جاندہ، تو میں نہیں سمجھدا کہ کوئی غیر مسلم عیسائی جڑا ہے انہوں چھڑان واسطے جاندہ، ثابت ہو جاندہ کہ انہیں توہین کیتی یا وہ دا جرم ثابت ہو جائے تو کون سفارش کرے؟ تورات آسمانی کتاب ہے، انجیل آسمانی کتاب ہے، کوئی مسلمان وہ دی توہین کردہ ہے؟ عیسیٰ پیغمبر دی توہین کردہ ہے؟ جو شخص تورات دی توہین کردہ ہے، انجیل دی توہین کردہ ہے، نبی عیسیٰ پیغمبر دی نبوت اور رسالت دی توہین کردہ ہے، ساڑھے نزدیک وہ بندہ مسلمان ہے تو کافر ہے۔ قصور ایک نے کیتا ہے یا دو نے کیتا ہے، جرم ایک نے کیتا ہے دو نے کیتا ہے، سزا نوں ملنی چاہیے تے ساریاں بستیاں جلا دینیاں عیسائیاں دیاں، گھر ساڑ دینے، یا انہوں نے عبادت گاواں جڑیاں نے چرچ نے وہ ساڑ چھڑنے۔ یہ کیڑے اسلام دی تعلیم ہے؟ کس نبی نے تو انہوں آکھیا یا کر لو؟ قیامت دے دیہاڑے میدان معاشر دے اندر اللہ دے پیغمبر نے تو انہوں پوچھ لینا تے منہ کیڑا بکھاؤ گے؟ میرے نبی دی یہ تعلیم ہی نہیں، اسلام دی یہ تعلیم نہیں، اللہ دے پیارے پیغمبر دی یہ تعلیم نہیں ہے۔ اسلام تے امن دا سلامتی دا پیغام دیندا ہے، محبت تے پیار دا درس دیندا ہے۔ اللہ دے پیغمبر نے فرمایا میرے صحابہ جس ویلے کسی علاقے اندر حملہ کرنے واسطے جاؤ نا، اگر اس علاقے وچوں اذان دی آواز آ جائے تو اس بستی تے حملہ نہیں کرنا، تے فرما جڑے غیر مسلم نے، یہودی نے، عیسائی نے، کافر اور مشرک نے، سب تو پہلے انہوں نے اسلام دی دعوت دینی ہے، اسلام دی دعوت دینی ہے، بغیر دعوت اسلام دی دین تو انہاں تے تلوار نہیں اٹھانی۔ اور پھر اللہ دے پیارے پیغمبر نے فرمایا غیر مسلمانیاں عورتوں کچھ نہیں آکھنا، فرمایا انہوں نے عزتاں پامال نہیں کرنیاں، انہوں نے بچیاں، انہوں نے معصوم بچیاں نو کچھ نہیں آکھنا۔ فرمایا پاویں عیسائی دی بیٹی کیوں نہ ہوئے، یہودی دی بیٹی نہ ہوئے، انہوں محمد دی بیٹی سمجھے آجے۔ یہ ساڑھے پیارے پیغمبر دی تعلیم ہے، یہ پیارے پیغمبر دا درس ہے عالم اسلام دے واسطے۔ فرمایا میرے صحابہ غیر مسلم عورت ہوئے تے میں محمد دربار دے اندر آ جاوے تے اللہ دے پیغمبر فرماندے نے میرے صحابہ دے اوپر اے چادر اتار کے دے دیو جدا تذکرہ رب دا قرآن کردا ہے، جنوں اللہ فرماندے نے یا ایھا المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر والرجز فہجر ولا تمنن تستکثر ولربک فاصبر۔ دوسرے مقام تے اللہ کریم میرے پیارے پیغمبر دی کالی کملی دیاں تعریفاں کر دینے، فرمایا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ فرمایا چادر میرے کندھیاں تو اتار کے اس غیر مسلم دی بیٹی دے سر تے دے دیو، یہ آج تو بعد محمد دی بیٹی ہے۔ اے جے میرے مصطفیٰ دی تعلیم، خدا دی قسمیں میری اکھاں چانسو آ گئے انہاں عیسائی بیٹیاں دے آنسو ویکھ کے، انہاں عیسائی ماواں دے آنسو ویکھ کے جنہاں نے رات درختاں تھلے درختاں اوپر چڑھ کے پناہ لئیے،
اے مسلمان تیری غیرت دا جنازہ نکل گیا کیڑا اسلام لئی پھردا ہے تو جاؤ اپنے علماء نو پوچھو جا کے کہ اسلام اس بات دی اجازت دیندا ہے میرے اللہ دے بارے کوئی نزیبہ کلمات کہہ جوے تے اللہ ستے ہوئے نے اللہ جاگدا نہیں اللہ ویندا نہیں جناب ابراہیم پیغمبر نو جس ویلے چکھاں اندر گرایا گیا ہے سٹیا گیا ہے جناب جبریل آئے اللہ دے پیارے پیغمبر ابراہیم اجازت دیو حکم دیو یہ چکھا انہاں تے میں الٹا دیواں تباہ و برباد کر دیاں ساڑ کے سوا کر دیاں فرمایا تینوں کہ لیا کینے کہ میرے اللہ نے آپ فرماؤن لگے جس اللہ دی خاطر میں قربانی دین دے ہیں اس اللہ نے میرا فکر ہی کوئی نہیں تو چلدا ہو وہ تو والے چکھا کفاراں والی پامبڑ پڑک مچاوے وہ تو والے آتش عشق الہی اور تیز علمبا لاوے دعا طرفاں والے آتش مچ پئی شولا تیز مریندا جبرائیلا ہن ہٹ ویکھ تماشا کیویں رب کریندا میرے سونے نبی دی توہین کر جائے میرے رب دی توہین کر جائے تو وہ ویندا رہے یہ کیویں ہو سکتا ہے اے 30 پارے قرآن کریم دی حفاظت دا ذمہ خود اللہ نے اٹھایا ہے فرمایا انا نحن نزلنا الذکر انا نحن نزلنا الذکر وانا له لحافظون اے ذکر نو اسی نازل کرنے والے ہیں قرآن بھی ذکر سونے نبی دا فرمان بھی ذکر انا نحن نزلنا الذکر و انا له لحافظون فرمایا اس کتاب قرآن کریم دا کوئی نقصان نہیں کر سکتا یہ کتاب جڑی ہے یہ حفاظت دا ذمہ اللہ نے خود اٹھایا ہے اے گتے دے اے دوہاں گتیاں وچ انہوں جلا دیو گے اے ماواں دے پتراں دے سینے وچ کون کڈے گا ہزاراں نہیں لکھاں نہیں کروڑاں حافظ نے قرآن کریم دے انہاں سینیاں جو کوئی کڈ نہیں سکدا یہ ذمہ دا یہ حفاظت دا ذمہ میرے اللہ نے اٹھایا ہوا ہے اللہ اکبر اللہ اکبر سمامہ بن اسال اے مسلمان نہیں ہویا ایک کافر سی کہ اللہ دے پیارے پیغمبر دی حجب کردا توہین کردا عربی اندر اشعار پڑھدا اور اللہ دے پیارے پیغمبر دا مذاق اڑایا کردا سی اور اے مدینہ منورہ دے باہر صحابہ نو نظر آ گیا صحابہ نے پھڑ کے لے آندا گرفتار کر لیا تے لیا کہ اللہ دے پیارے پیغمبر دی خدمت پیش کیتا سونیا تہاڈا گستاخ پھڑ لیا ہے تہاڈیاں بے ادبیاں کرن والا تہاڈے خلاف شعر و شاعری کرن والا اے پھڑ کے لے آندا ہے میرے پیارے نبی نے نا فرمایا میرے صحابہ نو مسجد نبی دے جڑے تھم نے نا ستون جڑے نے اے دے نال بن دیو اے دے نال بن دیو اینو حالانکہ غیر مسلم سی کافر سی تے مسجد نبی دے اندر لے آ کے ستون نہ بند دیتا پتہ چلیا کہ غیر مسلم کافر ہوئے یہودی ہوئے عیسائی ہوئے اور مسلمانوں جے تہاڈی مسجد آ جائے تے اونوں آن دیو آن دیو بلکہ دعوت دیو اینوں نال لے کے آیا کرو ایتھے بہو ایتھے بہو سر کو رب دا قرآن سنو سونے نبی دی تعلیم سنو آقا دا حسن سنو آقا دیاں صفتاں سنو ساڑھے آقا دا اخلاق سنو عیسائی آ جائے یہودی آ جائے تو مسجد تو ہون دی لوڑ ہے وہ تو گھروں غسل کر کے آیا ہے نہا کے آیا ہے اچھے صاف ستھرے کپڑے پہن کے آیا ہے گل صرف یہ نہیں ہے وہ عقیدہ جڑا ہے وہ اچھا عقیدہ صاف عقیدہ نجس ہے
عقیدے دی میل لاؤنی ہے اس رب دے قرآن نے. یہ رب دا قرآن سنے گا پیار نہ محبت نہ دس وہ دل دی جڑی میل ہے نا کفر دی وہ لچ جائے گی. اللہ اکبر. فرمایا انہوں مسجد نبی دے تھم نہ بند دیو. میرے صحابہ اس واسطے کہ سانو نماز پڑھ دیا ویکھے گا میری زبان چو رب دے قرآن دا درس سنے گا کہ ہو سکتا ہے دی قسمت سنور جائے. اللہ انہوں ہدایت دے دے. نبی علیہ الصلوۃ والسلام نال اللہ دے پیارے پیغمبر نے صحابہ نو کیا میرے صحابہ اے دی روٹی دا پانی دا تسی فکر نہیں کرنا اے دا کھانا جڑا ہے میں محمد دے گھروں آئے گا. اے دا کھانا میں محمد دے گھروں آئے گا. اللہ اکبر. صحابہ کہندے نے اللہ دے رسول 7 روٹیاں پکا کے لے آئے. 7 روٹیاں پکا کے لے آئے نال دودھ دا گڑوا بھر کے لے آئے. بکریاں چو کے نا دودھ دا گڑوا بھر کے لے آئے. کم از کم 2 کلو ہونا ہے وہ گڑوا جڑا ہے بھر کے لے آئے. 7 روٹیاں لے آ کے آئے. اللہ چوپڑیاں پرونٹھے دیسی گھیو دے کھا گیا. شام دا ٹائم ہویا 7 روٹیاں پھر کھا گیا. گڑوا دودھ دا پی گیا. یہ مشرک سی مشرک اجے بدھا سی تے 14 روٹیاں کھا گیا. جی کھلا ہوندا تے پھر اجاڑا نہ کر دینا. بدھا مشرک 14 روٹیاں کھا گیا تے دودھ دا گڑوا بھی پی گیا صبح شام. پر میرے صحابہ دے کھان دا فکر نہیں کرنا روٹی دی میں محمد دے گھروں آوے گی. اللہ اکبر. صبح ہوئی تھی اللہ دے پیغمبر تشریف لے آئے. آپ نے پوچھا کیفا حالک یا سماما او سماما تیرا کی حال ہے سنا رات کی میں لنگی کہنے لگا اے محمد اگر تو مینوں چھڑ دیں گا میں تیرا احسان نہیں بھلاواں گا تو جے مینوں قتل کر دیں گا تے پیچھے میرے بدلہ لین والے جیوندے نے. تیرے کو بدلہ لین والے میرے جیوندے نے. فرمایا بدھا رہن دیو. دوسرا دن ہویا روٹی ایویں کھاندا رہیا صبح شام. صحابہ نو نمازاں پڑھدیاں ویندا رہیا. اللہ دے پیارے پیغمبر دی زبان چوں رب دے قرآن دا درس بھی سندا رہیا. اللہ دے پیغمبر نے پھر پوچھیا کیف حالک یا سماما او سماما تیرا کی حال ہے تے کہنے لگا اے محمد جے چھڑ دیاں گا تیرا میں احسان نہیں بھلاواں گا تے جے تو مینوں قتل کر دیں گا تے میں محمد سن لے میرے مگرلے بدلہ لین واسطے جیوندے نے. تیسرا دن ہویا تے پھر اللہ پیغمبر نے ایو سوال کیتا ایو جواب دیندا اے تے میرے نبی نے جے چاہندے تے بدلہ لے سکدے سن 4 پولے مار سکدے سن پر تیری اجے بھی آکڑ نہیں لتی کہو جیاں گلاں کرنا ہے. پر میرے سونے نبی نے اودی زبان دی تلخی ویکھ کے فرمایا میرے صحابہ ایدیاں رسیاں ٹھلیاں کر دیو ایدیاں بیڑیاں لا دیو اینو آزاد کر دیو. جسے آزاد کیتا تے جلدی نال مسجد نبی چوں باہر نکل گیا. مسجد نبی دے باہرلے پاسے چشمہ سی پانی دا کھجوراں دے باغ دے اندر اتھے جا کے نے کپڑے اتارے دھوتے صاف کیتے تے نالے غسل کیتا تے بہ کے سوچدا ہے بہ کے سوچدا اے تے کہندا اے کہ یار میں انہی تلخی دے نال محمد نال گفتگو کردا رہا ہے وہ جو چاہندا تے میرے نال سختی کردا اور مینوں 2-4 چھتر مار دیندا تو انہوں کہنے پوچھنا سی تو میں تے ایویں دبکا ہی ماریا سی کہ ساڈے پچھلے جیوندے نے بدلہ لین واسطے. اللہ اکبر اللہ اکبر. تے انہیں مینوں کچھ بھی نہیں آکھیا انہیں اخلاق دا مظاہرہ کیتا ہے. اللہ اکبر اللہ. ہن ایتھوں تک گل جڑی ہے نا ذہن چ یاد رکھیا جے کہ مسجد نبوی دے باہر جا کے غسل کیتا ہے تے کپڑے سکا کے پالے نے دھو کے تو ہن اللہ دے پیارے پیغمبر دے دربار چ حاضر ہوندا ہے تے میرے آقا نو آ کے کیڑی گل کہندا تے آقا نے پھر جواب کی دتا اسلام دا رنگ کیویں چڑھیا. یہ سارا واقعہ انشاءاللہ اگلے خطبہ جمعہ کی انشاءاللہ بیان کرانگا. اللہ تعالیٰ جلدی آؤں دی توفیق عطا فرمائے. لو میں انشاءاللہ تعالیٰ وعدہ کیتا سی کہ 5 منٹ 1 بجے تو پہلوں خطبہ ختم کرانگا اور انشاءاللہ تاکہ تساں دوست جڑے نے میں محسوس کرنا ہے کہ وقت دی پابندی چاہندے ہو تو میں بھی انشاءاللہ کریا کرانگا. اللہ تعالیٰ توفیق عطا فرمائے. جڑے دوست نہیں آئے انہاں تک میرا پیغام انشاءاللہ پہنچا دیا جائے کہ 5 منٹ انشاءاللہ 1 بجے چ رہندے ہون 55 منٹ تے انشاءاللہ خطبہ
ختم ہو جائے گا، اے 10 منٹ اندر جھولی پھر جائے اور خطبہ عربی دا ختم ہو جائے اور انشاءاللہ وقت سے جماعت کھڑی ہوئے۔ اللہ عمل دی توفیق فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ ماشاءاللہ۔